علیہ وسلم نے جب زور میں دبایا بھی کن نبی دے سینے لگی انہیں سانس دے ساتھ ہی جابا حواز رب بڑی خوشب ہو گئی کہ حضور دے سینے دے نال اپنی کن مل مل کے کہندے نے انہیں پائے نائی چھڑو میں لگیا پتہ کھانا میں پتہ چل گیا تسی کون ہو نبی کریم نے دیا کھانے سامنے ہاتھ اٹھائے لوگ کٹھے ہو گئے نبی کریم نے اپنے صحابی کا ہاتھ پکڑے آؤ کہ بلند کر کے میرے آقا نے فرمایا منڈی دے وچ سوچے خریدن آئے ہو بڑیاں خریداریاں میں کر گئے ہو فرمایا میں غلام بیچنا ہے کہ کسے خریدنا خرید لو حضرت ظاہر بھی عجیب خانی کر گئی ہو نبی پاک دے قدم پھڑ لے عرض کر دینا کملی والا میں نو بیچینا میرا تھوڑی مول نہیں آتا مدینے دی گلی جا رہے تھے سامنے کو پینڈو آ رہا ادھر رنگ کالا سی رنگ کالا حضرت مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ اس حدیث پاک دی شرح فرماتے ہیں کہ ادھر صرف رنگ کالا نہیں سی ادھر چہرے دے نقش و نگار بھی کو سونے نہیں سی تو سا دیکھیا کہ بعض دفعہ انسان دا رنگ کالا ہوئے ساملا ہوئے مگر ادھر نقش و نگار خوبصورت ہوئے تے بندہ پھر بھی سونا لگ دے یعنی کہ آنکھ موٹی ہوئے لب باریک ہوئے نک تکھا ہوئے شاعری بھی زبان جا کھاتے کسی دی آنکھ بڑی خوبصورت ہوئے کہ شاعر کہندے نے چشم آہو ہیرن دی آنکھ والا مولانا روح فرما دے کہ مجنون کے ہیرن نال پیار کیا کرے تھے کسی پوچھا تو جانور نہ پیار کرنا انہیں کہا نہیں نہیں ہیرن دی اکھیاں میرے لیلہ ورگیاں ہیں مولانا روح فرما دے جڑے ہیرن دی اکھ لیلہ ورگی ہوئے مجنون سونا لگ دے جدی ادا کملی والے ورگی ہوئے اور رب نو بڑا ہی سونا لگتا ہے اور شاعر کہندے نے کہ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں کسی دی اکھ سونی ہوئے رنگ کالا ہوئے پھر بھی خوبصورت لگ دے کسی دے ہونٹ اعلیٰ حضرت نے حضور دے ہونٹاں دی تعریف کرتے فرمایا نا پتلی پتلی گلے قدسی کی پتلیاں ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام وہ کہندا کہ میرے محبوب دے ہونٹ اس طرح دے جویں گلاب دی پکھڑی ہوندی ہے گردن پیاری ہوئے کہ لوگ کہندے نے سراہی دار گردن مفتی احمد یار خان نعیمی فرما دے کہ اس حفیظہ حضرت ظاہر انہاں دا نام سی اج کلمہ نہیں پڑھیا رنگ بھی کالا سی تے چہرے دے نقش و نگار بھی کوئی اتنے خوبصورت نہیں سی یعنی اک چھوٹی نک موٹا لب موٹے گال پچ کے ہوئے سارے راہ میرے نبی نہ ملاقات ہو گئی تے جب نگاہ پئی نہ کملی والے تے ویکھدے ہی رہ گئے ایڈا سونا ماہی نوجوانوں سے پہنوں نے جب کملی والے دے چہرے وال نگاہ کی تھی کالے کھندل زلف مہید جال جلے ان کے اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد دل کھڑیا دل میرا بس اکھ ملائی تے دل ہو گیا ہن رنگ کالا سی قریب آ کے تے میرے نبی تے کہندے نے تسی ایڈے سوہنے ہو تے تسی کون ہو سبحان اللہ حسن دی نگری دے دا نظارہ میرے قریب نے فرمایا میں اللہ دا آخری نبی تے رسول بن کے آیا انہیں ہاتھ جوڑے درد کردہ جی کلمہ پڑھاؤ حضور نے فرمایا کوئی موجودہ چانا توڑ کے بکھاما کو سورج موڑ کے بکھاما کسے پتھر تو کلمہ پڑھا کے بکھاما کسے درخت توڑ کے بکھاما انہیں ہاتھ جوڑ کے رضا کی جی میں موجودہ کی کرنا چہرہ ہی موجودہ ہے چہرہ ہی موجودہ حضرت جی بیکی جا رہے والے کہندے نے ایک ماہ مدن گورا سب دن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ
مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے بھبن وہ سنا کے سخن گورا پھونک دیا سب تن من دھن اچھا جی کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا ہن حضرت ظاہر سارا دن میرے نبی دی دید کر دے رہے تے دید کر کے عید کر دے رہے شام ہوئی نا تے جدو اپنے گھر وال ٹرے تے پنڈ گئے نا مدینہ طیبہ دے قریب کسے گاؤں دے رہن والے سے گھر گئے تے ہن رات نیند نہ آوے نیند نہ آوے اکھ بند کر دینے تے سونے دا چہرہ سامنے آ جاتا ہے اللہ کرے سارے دے نصیباں چ کرے کدے او بھی اکھ بند ہوے ساڈی کہ دیدار مصطفیٰ نصیب ہو جاوے اکھ بند کر دینے تے سامنے کمری والے آ جاتے ہیں اکھ کھول دینے تے سونے دا اکثر نظری آندے تے عرض کرتے ہیں یا رات اج ایڈی لمبی ہو گئی میاں صاحب نے فرمایا لمبی رات میں چھوڑے والی گزری سہ برے آندے خبر لے آوے کون محمد سجنا دور گیا ہجر دیاں راتاں زلف محبوب دی طرح لمبیاں ہو جاتی ہیں تے بس دیاں گھڑیاں چھوٹیاں لگ دیا نے گرامی قدر حضرات اس صحابی رسول ساری رات ہن تارے گرد رات نیند نہیں آتی صوفیاء فرماتے ہیں کہ عشق ضدی بچے دی طرح ہوتا ہے گھر وچ ضدی بچہ ہوئے نا وہ ساری رات نہ آپ سوندا تے نہ سون دیندا ہے عشق بھی آ جائے تے نہ سوندا تے نہ سبحان اللہ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے اجے مسنا ہوا اجے میں شروع ہوئے ہاں اجے پہنا لمبا میرا تواڈا بھائی اللہ اللہ کر کے رات گزری سویرے اٹھے نا کہ اس طرح کر کے کپڑا بچھا کے اپنے پتر نو بلا کے فرماتے نے او چیز لے کے آ او بھی لے کے آ بھی لے کے آ بھی لے کے آ میں تحفہ دینا کسی نے سبحان اللہ پتر لے کے آیا بھائی پنڈ تو کوئی چیز لے آئیے نا احباب جدو کسی دیہات چ مینوں ملن آتے ہیں اپنے پیر صاحب نو ملن جاتے ہیں یا کسی بھی عالم نو کسی بھی اپنے محبت والے نو ملن جاتے ہیں تے پنڈ والے لوگ اپنے اپنے علاقے دی سوغاتاں لے کے آندے کو ملتان تو آوے تے سون حلوہ لے کے آندے تاندلے والے تو آوے تے ماہی دی پسند مشہور مٹھائی وہ لے کے آ جائے گا کوئی خوشاب تو آوے تے ڈوڈا لے کے آوے گا کوئی پشاور تو آوے تے اپنے علاقے دی سوغات کوئی خشک میوہ جات لے کے آوے یعنی ہر بندہ اپنی اپنی اوقات اپنی محبت کے مطابق تحفہ لے کے آ رہے ہیں وہ پنڈو ٹرے نا تے سبزیاں لے کے ٹرے مختلف قسم کی سبزیاں رکھ کے اس طرح کر کے کٹھڑی بنائی اس طرح رکھ کے جب ٹرے نا تے پتر پوچھدا ابو جی کتھے چلے ہو مڑ کے فرماتے ہیں یار نو ملن چلے اجے ملاقات ایتھوں ہوئی تے کہندے نے یار نو ملن چلے آکے نا مدینہ طیبہ نبی پاک دے سامنے بیٹھ کے نالے عید کیتی نالے عید کیتی تے اس طرح گٹھڑی کھول کے نا تے تحفے دے اے ابھی تحفہ لے کے آیا جی ابھی تواڈے لیے لے کے آیا ابھی لے کے نبی پاک نے فرمایا تحفے دیا لیا کرو ادے نال محبت ودی کچھ نہ دے سکو دعا ضرور دیا کرو دعا تے مل تے نہیں لگدا کسی نو ملو تو دعا دا تحفہ دے دیا کرو تو خوش رہے تو بسندہ رہے تو آباد رہے اللہ تینو سکون قلب دے اللہ تینو نمازی بنا دے اللہ تینو حج کرا یعنی کوئی دعا دیا کرو یہ بھی تحفہ ہے اور صحابی جب تحفے پھر دے لے کے آئے تھے تحفے سبزیاں پیش کی تھیں یا کوئی بھی عرض کی تھی ابھی لے لو ابھی لے لو ابھی لے لو صحابہ دے دے سن نبی نو تحفے نبی پاک دے دے سن صحابہ نو تحفے حضور ایک صحابی سن حضرت عبداللہ تے گھروں بڑے غریب سن آپ نے جب دیکھنا نا کہ امیر صحابہ
صحابہ میرے نبی نوں تحفے دیندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ پورے گھر دا سامان ہی لے کے آگے عمر فاروق ادھے گھر دا سامان لے کے آگے اس زمانے میں ایک ایک قدم پیچھے ایک ایک غلام آزاد کر دیندے نے تے حضرت عبداللہ نو خیال ہونا یا اللہ کدے مینوں بھی دیویں تے میں بھی تیرے یار نوں کچھ دیواں نہیں جھال جلدی جاندی تے مدینے دے کہ یہودی دی دکان تے جانا تے ادھار چیزاں خرید کے نبی پاک نوں تحفے دیتی جانے یہودی نے جدو ادھار پیسے واپس مانگنے نا انہوں لے کے نبی پاک کو لا جانا تے کہنا یا رسول اللہ ادھر پیسے دے دے حضور نے فرمانا میں لیا کچھ نہیں تو کہنا تحفہ نہیں جے لیا حضور نے فرمانا تحفہ تسا دیتا سی ابھی کہنی یا رسول اللہ پیسے تسا دے دے ایک دن تحفہ بڑا مہنگا لے کے آئے تے نبی پاک نے فرمایا یا رسول اللہ انج نہ کریا کر ادھار چیزاں خرید کے لے کے آنا تے مینوں پیسے دینے پیندے نے میں آپ خرید لواں گا ہاتھ جوڑے تے رو کے نا تے خواجہ غلام فرید دی زبان چ اکھاں سبحان اللہ تے رو کے عرض کی کملی والے اونج تا غریب ہاں پر دل تا امیر ہے اونج تا غریب ہاں پر دل تا امیر ہے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لگا تو ساڑی میں جاتے تاریاں کرے ساں سکھاں لے ہاتے تے کہندے نے پھل پان مصری تے لچیاں منگے ساں یہ ہمیں نہ کدے کملی والے کہ پھل پان مصری تے الائچیاں منگے ساں آپ ارشاد فرما دے نے جے کدے آگے نو سونیا تے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے تے نک لال نیلم تے پکھرا جے تیرے اس سارا کچھ سونے تیرے قدمہ تے نچھاور کر دے وہاں تے آخر تے خواجہ غلام فرید کہتے ہیں انجھے ایک شرط میری بھی ہے تے میں غریباں پر دیواں گا میں سارا کچھ جے آگے پر ایک شرط میری ہے زوری جے ویسو تے ونجن نہ ٹیسوں گل پا کے پلڑا تے منتاں کرے آگے تے میں جان پڑھنی دینا انجھے آؤ گے تے قدمہ تے ساری عرض کچھ نچھاور کر دے مانگا اس صحابی نے بھی قدمہ تے رکھا سارا کچھ تے عرض کی تھی مدینے تے تاج دادا انجھے تے غریباں پر دیلتا امیر ہے جو چیز دیساں وہ دیسا رجاتے ہیت باری لانگا تو شادی جاتے نبی پاک نے فرما عبداللہ انج کیوں کرنا ہے عرض کی تھی سونے جدو مدینے دی منڈی چو گزرا نا کوئی نوی تے سونے چیز دیکھ دی دیکھا تے اندروں مشک دی حروف اٹھ دیئے ادھاری خرید کے اپنے یار نو دیا کسے اور دا یار ہی نہ لے جاوے تائیں بابا بلے شاہ نے فرمایا اس کی کرنا سزا اپنی مرضی دکھم نئے راوے خدا پنڈ تو تحفے لے کے آئے میرے نبی دی بار کے ایک ایک کر کے حضرت جی پیش کیتے نا پھر کملی والے میں تیری بھی کریمی تو صدقے جا میرے نبی نے کوئی چادر پکڑی کے حضور فرما دے بلال جی یا رسول اللہ فرمایا اے کپڑا لے جا کے مدینے دے فلاں دکان تے جا کے نا تے میرا نام لے کے آ چیز لے کے حضرت بلال گئے تے چیزاں خرید کے لیا کے جدو گٹھڑی بنا کے تے حضور نے دیتی نا حضرت ظاہر نو ایسا نہ کر کے جدو کندے تے راکے ٹرے نا گٹھڑی پنڈو ٹورے ساتھ یا پتہ نے پوچھا سی ابو جی کتھے چلے ہو ادھر ٹورے تے صحابہ پوچھتے نے یا رسول اللہ یہ کون کالا جا اتنا اینا پنڈو نال پیار کری جاندے ہو تے حضور فرماتے ہیں اے میرا پنڈو یار ہے میں ادا شہری یار ہاں لو جی یاری پہ گئی کملی والے نال ہے رنگ کالا پر دل وچ کملی والا ہے پینڈو پر یاری پہ گئی نبی نال وہ کیڑا خوش وقت ہو جدی یاری نبی نال لگ جائے گرامی قدر حضرات وہ جدو یاری لگی نا نبی نال ایک دن مدینے کی منڈی وچ سبزی ویچدے جا رہے تے پیچھے پیچھے نبی پاک آ رہے پتہ نہیں میرے نبی نے اپنے یار کا کنا کوئی لاڈ آیا ہے پینڈو تے رنگ دا کالا سی
دکاندار ویکھ رہے سارے مدینے والے ویکھ رہے نبی پاک ٹورے ٹورے حضرت ظاہر دے پیچھے آ کے کھلو گے انہوں نے نہیں خبر کہ میرے پیچھے کملی والے کھڑے نے کھٹیالہ شریف والے ہوتے اپنے دونوں ہاتھاں دے تین تین انگلیاں پیچھے لے آ کے نبی پاک نے تسی بھی کر دے رہے ہو میں بھی بچ بچ کر دے رہے امی دے آ کے نا تے اکھیاں تے بچہ ہاتھ رکھ کے کہندا دسو میں کون ہوں نبی پاک نے جدو اپنے صحابی دی اکھیاں تے رکھے نا ہاتھ پر حضور بولے نہیں سبحان اللہ لوگ اکٹھے ہو گئے کہ نبی پاک اپنے صحابی نال اپنے پنڈو جے یار نا پیار تے لاڑ پہ کر دینے اے ہن اکھیاں تے جدو حضور نے ہاتھ رکھے نا تے حضرت ظاہر پنڈو سن نا عربی سن گھبرا گئے خیال آیا ایتھے میرا انج دا واقف تے ہے ہی کوئی نہیں جڑا میرا ایڈا میں تکلف ہوئے ایسا کر کے نا تے جوڑا ماریا تے کہندے نے چھٹے دی کانو حضور نے تھوڑا جا دبایا وہ ہور گھبرا گئے جھنجھوڑا مار کے کہنا چھٹے کانو تھوڑا جا زور نہ دبایا نبی پاک نے وہ ہور گھبرا گئے تیسری بار جھنجھوڑا ماریا نا کہنا چھٹے کانو تھوڑا جا ہور دبایا اسے قبلہ جدو میرے نبی ہون دبایا نا تے او دی کھنڈ لگی نبی دے سینے نال تے جدی لگ جائے کھنڈ نبی دے سینے نال سبحان اللہ علم نشرح لک صدرک میرے نبی دا سینہ جدے تے 23 سال قرآن نازل ہوئے نرم تے نازک میرے نبی دا سینہ جگہ نا جدو کھنڈ دے نال نہیں نہیں میں لطف نہیں ہونا گل سمجھا بندہ یار ہجرت دی رات تے او غار سور تے جانا سی تاجدار صداقت عاشقاں دا امام فنا فی الرسول حسن اول دا عشق اول حضرت تاجدار صداقت ابو بکر صدیق نے کیتی سونے کتھے تیرے عرشاں تے پھرن والے قدم تے کتھے مکے دے پہاڑ تے آونا در میں کنداڑے نہ چک لواں آونا در میں صدیق اکبر نے میرے نبی نو جدو کنداڑے چکیا تسی بھی پنجابی تے ماں بھی پنجابی جدو کنداڑے چکیے نا تے جڑا پیچھے بیٹھا ہوندا نا او پتہ کی کردا پچھو اینج کر کے جدو صدیق نو مارے نا جفا رنگ پتہ کی بنیا ہاتھ نبی دے تے سینہ صدیق دا کانڈ صدیق دی تے سینہ نبی دا صدیق دی کانڈ جدو لگی نا نبی دے سینے تے مدینے آ کے میرے نبی نے فرمایا کہ او ابو بکر نہیں جڑا مکے واسطہ سی حضور یہ کیڑا ہے فرمایا راتی یہ دی کانڈ محمد دے سینے لگی سی جو خود خدا نے میرے سینے چ رکھا سی میں سارے صدیق دے سینے چ رکھ دیتا پتہ نہیں جدو میرے نبی دے سینے نہ کانڈ لگی ہوئے گی پتہ نہیں حضور کی عطا کر دے ہون گے او پینڈو کی لیندا ہوئے گا قال والی صلی اللہ علیہ وسلم نے جب زور نے دبایا بھی کان نبی دے سینے لگی انہیں سانس دے ساتھ جب آواز لبوں پر بھی خوشبو آ گئی کہ حضور دے سینے دے نال اپنی کانڈ مل مل کے کہندے نے ہن پائے نہ چھڈو مینوں لگیا پتہ کون مینوں پتہ چل گیا تسی کون ہو نبی کریم نے دی اکھاں دے سامنے ہاتھ اٹھائے لوگ اکٹھے ہو گئے نبی کریم نے اپنے صحابی دا ہاتھ پکڑیا تے بلند کر کے میرے آقا نے فرمایا منڈی دے وچ سوچے خریدن آئے ہو بڑیاں خریداریاں میں کر دے ہو فرمایا میں غلام بیچنا جے کسے خریدنا خرید لو حضرت ظاہر دی عجیب نکل گئی نبی پاک دے قدم پھڑ لے ارد کر دے کملی والا مینوں بیچینا میرا تھوڑی مول نہیں آندا سونیا میرا رنگ بھی کالا ہے بھی پینڈو میرے پلے کون بھی کوئی نہیں اب کی سونے مینوں بیچینا میرا تھوڑی مول نہیں آندا میرے نبی پھڑ کے سینے لا لیا فرمایا ظاہر والا تینوں لگدا تیرا رنگ کالا تینوں کسے خریدنا نہیں فرمایا جے تیرے رنگ دا مول نہیں پانا اج محمد رنگ دا مول پوے گا فرمایا تینوں لگدا تینوں خریدنا کسے نہیں فرمایا کاش جنوں محمد ویچے انہوں خرید بھی کون سکتا بیچن والا کملی والا ہوئے انہاں نوں کون خرید سکدا ہے
اتو آواز ہے ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ فرما سونے جنہاں نے تو بیچے انہاں دا خریدار سوائے رب دے او بھی کون سا. اللہ نے انہاں دے رنگ کالے نہیں دیکھے, اللہ نے انہاں برادریاں نہیں دیکھیاں, اللہ ویکھیا نہ میرے یار دا رنگ کنا کو چڑھا. کہتے نہیں نا جڑا رنگ چڑھا لے او محبوب جڑا اتباع رسول دا رنگ چڑھا لے او پھر پاویں کالا ہی ہوے پینڈو ہوے سونا بھی نہ ہوے رب نو سارے جگ تو سونا وہی لگدا ہے. سبحان اللہ. جڑا محبوب دا رنگ چڑھا لے حضور دی محبت دا رنگ کھٹیالا والے ہو نوجوانوں حضور دا رنگ چڑھا کے جایا جائے ٹر کے پہنچ بھی جانا ہے تے جے کسے دے سرے چڑھ کے مر جائیے تے او نہیں چنگا. اب حضور دے ہو کے جایا جائے رنگ حضور دا چڑھا کے جایا جائے. اللہ نو بڑے پسند نے جڑے محبوب دا رنگ چڑھا لے.